بسم اللہ الرحمن الرحیم۔ ابھی میں بلا کسی تاخیر کے دعوت خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں محترم جناب قاری قرآن بلبل قرآن قاری حافظ عمر فاروق شاکر حافظہ اللہ تعالی۔ میں ان سے ملتمس ہوں مائک پر تشریف لائے اور اپنے خیالات کا اظہار فرمائے، اور انشاءاللہ ان کے متصل بعد حضرت سید سبطین شاہ نقوی حفظہ اللہ تعالی کا خطاب ہوگا۔ تمام احباب دل جمی سے بیٹھے۔ اب میں ملتمس ہوں محترم جناب حافظ محمد عمر فاروق شاکر حافظہ اللہ سے رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ حضرات گرامی، آج دا یہ عظیم الشان پروگرام تقریب صحیح البخاری دے پرمسرت موقع تے انعقاد پذیر ہے، جس دے اندر میرے تو قبل تسا احباب نے بڑے بڑے جاندار شاندار خطابات سماعت فرمائے نے، اور میرے بعد انشاءاللہ تعالی استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی مفصل اور مدلل بیان فرمان گے۔ حضرات، اللہ پاک نے آسمان تو دین نو نازل فرمایا، اور دین کی ہے ایک اللہ دا قرآن، دوسرا جناب محمد دا سچا فرمان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صرف نازل ہی نہیں فرمایا بلکہ اس دی حفاظت دا ذمہ بھی کائنات دے رب نے آپ ہی اٹھایا ہے، اور اس دی حفاظت واسطے اللہ پاک نے نبی علیہ السلام نو ایسے ایسے یار عطا کر دیتے، ایسے ایسے فرما بردار عطا کر دیتے، جڑے تھوڑی جی عمر دے اندر حضور کولو دین پڑھ بھی گئے، محمد دی امت نو دین پڑھا بھی گئے۔ مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صحابہ کرام دی جماعت دین پڑھ بھی گئے اور دین پڑھا بھی گئے۔ حضرات، چونکہ ایک دینی ادارے دا پروگرام ہے، اس دے اندر میں ایک پیغام دینا چاہنا۔ آج دے نوجوان نو چاہیے اپنا آئیڈیل فیس بک تے تلاش نہ کرے، اپنا آئیڈیل یوٹیوب تے تلاش نہ کرے، اپنے آئیڈیل نو تلاش کرن واسطے گوگل دی سرچ نہ کرے، بلکہ حضور دے او صحابہ کرام جنہ تھوڑے جے عرصے اندر حضور کولو دین سکھیا، اور ایسا سکھیا کہ دنیا واسطے مثال بن گئے، انہاں دی سیرت دا مطالعہ کرے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، سیدنا معاذ بن جبل مبلغ اسلام حضور نے دائی بنا کے یمن دی طرف روانہ کیتا۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما تھوڑا تھوڑا عرصہ حضور دے قریب ہوئے نے، لیکن دین ایسا سکھ گئے، امت واسطے مثال بن گیا۔ اور خواتین نو چاہیے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دا مطالعہ کرن، تھوڑا عرصہ حضور دے نال رہیاں، لیکن علم کتنا ہے، 2210 حدیثاں پیغمبر دیاں سینے اندر محفوظ کر لیندیاں نے۔ اور امام زہری رحمہ اللہ فرماندے نے لو جمع علم عائشہ وسائر الازواج والنساء لکان علم عائشہ افضل۔ فرماندے نے اگر سیدہ عائشہ دے علم نو جمع کر لیا جائے، حضور دیا ساریا ازواج دے علم نو جمع کر لیا جائے، اور ساری کائنات دیاں عورتاں دے علم نو جمع کر لیا جائے، عائشہ دے علم دا جہان دی کوئی عورت مقابلہ نہیں کر سکتی۔ حضرات گرامی انہاں نو آئیڈیل بناؤ۔ میں بڑے اختصار دے نال حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جو کہ حضور صلی اللہ علیہ وسلم دے چچا دے بیٹے نے، حضرت عبداللہ بن عباس اونا دی دین دے نال محبت، قرآن پاک دی تعلیم نو سکھنا اور حضور صلی اللہ علیہ وسلم دی حدیث دا علم حاصل کرنا، او تو اڈے سب نے رکھنا چاہنا تاکہ ایک پیغام مل جائے، ایک رستہ مل جائے کہ کس طرح حضور دے دین نو سکھنا ہے۔ حضرات جدو اسلام لائے نا ادو عمر اتنی زیادہ نہیں، کیونکہ جدو حضور صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے کر کے گئے صرف 13 سال عمر ہے۔ حضرت عبداللہ بن عباس دی 30 ماہ دا عرصہ حضور دے کول گزاریا، اور اس عرصے دے اندر کتنیاں احادیث یاد کیتیاں نے، 2660 حدیثاں عبداللہ بن عباس نے 30 مہینیاں دے اندر اپنے سینے اندر محفوظ کر لیا نے۔ ان دی وجہ میرے پیغمبر دی دعائے اور اللہ پاک نے دین دی حفاظت دا ذمہ اٹھایا ہے۔ آئی اللہ پاک دا قرآن سننا، میں بڑے اختصار دے نال چند باتاں عرض کرانگا، بڑی توجہ دے نال سماعت فرمان دے جانا۔ میرے رب کریم نے قرآن مجید اندر اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا لوگوں قرآن اسی نازل کیتا ہوئے، ذکر نو اسی نازل کیتا ہوئے، حضور دی حدیث نو اسی نازل کیتا ہوئے، ان دیاں حفاظتاں بھی میں رب کریم آپ ہی کرانگا۔ حضرات گرامی حفاظت واسطے اللہ پاک نے نبی علیہ السلام نو ایسے ایسے یار عطا کر دیتے نے، کتے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جرسا حضور دے نال بسر کر دینے، 5,500 حدیثاں اپنے سینے اندر محفوظ کر لیندے نے، کتے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ محدث زمان بن جاندے نے۔ حضرات گرامی توجہ کر دے جانا، میں وقت اختصار دے پیش نظر تیرے سب نے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان اور سیرت اور مقام دا ذکر کرنا چاہنا۔ کتنا پیار میرے پیغمبر دے دین دے نال، کتنی محبت میرے پیغمبر دی حدیث دے نال۔ حضرات گرامی کس انداز اندر انہا علم حاصل کیتا ہوئے، سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ جو میرے پیغمبر دی زوجہ محترمہ نے
حضرات گرامی اے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما دی خالہ جان نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اکثر سیدہ میمونہ دے گھر دے اندر رات دے وقت تشریف لے کر کے آندے ہوئے خالہ جان دے کر دے اندر رات بسر کر دے ہوئے انہاں دے رہن دا مقصد کیے ہوئے فرماندے نے دنے تے سی دیکھنے آئے حضور صلی اللہ علیہ وسلم جو بیان کر دینے ہوئے وہ سی اپنے کنہ دے نال سننے آئے جو حضور عمل کر دینے ہوئے اکھان دے نال دیکھنے آئے خالہ جان میرا دل کردہ ہے میں حضور دے کر اندر رات گزار کر کے ہوئے دیکھا حضور دی رات دی عبادت کیے ہوئے حضور رات کی میں بسر کر دینے ہوئے اپنی خالہ جان دے کر دی اندر رات گزار دینے ہوئے حضرات گرامی آدھی رات دا ٹائم ہویا ہوئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو بیدار ہو کر کے ہوئے رات میں عبادت کیتا کر دے سی آپ دے بیدار ہون تو پہلے حضرت ہوئے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نما اٹھ دینے ہوئے اٹھ کر کے حضور واسطے پانی بر دینے ہوئے پانی برم تو بعد میرے پیغمبر دی خدمت عالی اندر پیش کر دینے ہوئے حضور نے دیکھے ہوئے چھوٹی جی عمر ہے چھوٹا جی بچہ ہوئے 9 یا 10 سال دی عمر ہے حضرت عبداللہ بن عباس دی ہوئے لیکن دین دے نال محبت دیکھ کر کے ہوئے حضور نال پیار دیکھ کر کے ہوئے میرے پیغمبر پتہ کی فرمان دینے اللہم علم الکتاب اے میرے اللہ میرے عبداللہ نو کتاب دا علم عطا کر دے اور حضرات ایک بات یاد رکھے یا جے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جو دین ملیا جو تعلیم انہوں حاصل کی تھی ان دے اندر سب تو پہلا سبق ادب والا ہے حضور نال پیار کیتا حضور دا ادب کیتا حضور دا احترام کیتا آج دے طلباء واسطے پیغام ہے آج دیا طلبات واسطے پیغام ہے کہ اگر دین نو حاصل کرنا چاہندے جے سب تو پہلے استاد دا ادب اور احترام ضروری ہے علماء دین دا ادب و احترام ضروری ہے میں بڑے بڑے ایسے لوگ دیکھے جنہ علماء نو گالیاں نکالیا جنہ علماء دا ادب نہیں کیتا علماء دی توہین کیتی علماء دی تنقید کیتی آسمان دیا بلندیاں تو گرا کر کے میرے مالک نے زمین دیا گہرائیاں پھینک دیتا لیکن بڑے بڑے ایسے نے جنہ علماء دا ادب کیتا علماء دا احترام کیتا علماء دے جوتے درست کیتے حضرات زمین دیا پستیاں تو اٹھا کر کے اللہ نے آسمان دیا بلندیاں تک پہنچا دیتا دلیل کی ہے توجہ کرنا پیدا میں آنے کی ہے دیر باطل کو کر کے رکھ دے زیر جرنیل اللہ کا شیر جنری بہادر اور دلیر پیدا میں آنے کی ہے دیر باطل کو کر کے رکھ دے زیر بے باک ہے مرد نہ ڈٹ کے کھڑا سینہ سپر ہے وہ اکیلا ایک سپاہ ہر دل کی چاہ سمت نشاہ خود کو بیان کا بادشاہ ہے فائزوں کا سربراہ خلق خدا کا خیر خواہ ہر دل کی چاہ سمت نشاہ توحید و سنت کا سفیر لاہے سلف کا راہگیر ہمدم رفیق خواہ بس ماشاءاللہ استاد محترم تشریف لے آ رہے نے ہوں تشریف لے بھی آن تے ترانہ انشاءاللہ آپ جلسے تو بات سن کے جاؤں گے انشاءاللہ اور شاہ صاحب دا انشاءاللہ توجہ نال بیان سنا گے توجہ کر دے جانا میں جڑا پیغام دینا چاہنا میرے رب کریم نے قرآن مجید اندر اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ
حضرات میں دس رہا وا حضور دا ادب کیتا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں واسطے دعا کیتی ہے میرے پیغمبر دی دعا دا نتیجہ قرآن دے سب تو بڑے مفسر آپ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضور تو بعد اگر میرے نبی دی امت دے اندر ساریاں تو بڑے مفسر نے حضور دے ادب دی برکت دے نال حضور صلی اللہ علیہ وسلم دے نال پیار دی برکت دے نال اللہ پاک نے حضور دی دعا دی برکت دے نال عبداللہ بن عباس نو محمد دی امت دا سارے نالو بڑا مفسر بنا چھڑیا ہے سبحان اللہ ماشاءاللہ حضرات توجہ فرمان دے جانا اللہ پاک نے انہاں نو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی دعا دے نال ایسے علم دے نال نواز چھڑیا توجہ کر دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور دنیا تو تشریف لے گئے میرے پیغمبر دے دنیا تو جان تو بعد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک انصاری سے صحابی دے نال ہم کلام دینے کہنے لگے آج پیغمبر دے او والے صحابہ جنہ حضور دے کولو دین سکھیا ہوئے جنہ حضور دے کولو شریعت سکھیے نہ ہوئے آج کثیر تعداد اندر موجود نے ہوئے انج کر تو میرے نال ٹائم نکالنا ہوئے اسی دونوں مل کر کے ہوئے پیغمبر دا دین سکھنے پیغمبر دیا حدیثاں سکھنے انہوں سے صحابہ کرام دے پاس جانے جنہ کول او والیاں حدیثاں نے جڑیاں آج ساڑھے تک نہیں پہنچیاں ہوئے حضرات گرامی انصاری صحابی عرض کرنے لگے عبداللہ مدینے اندر بڑے بڑے علماء نے مدینے دے اندر بڑے بڑے جیے صحابہ کرام نے انہاں نو چھوڑ کر کے ساڈے کولو پیغمبر دیا حدیثاں کون سکھے گا حضرات گرامی اے ہمت ہار جاندے نے عبداللہ بن عباس فرماندے نے میں ہمت نہیں ہاردا بلکہ میں کی کرنا جندہ مینوں پتہ چل جاندا ان دے کول حدیث ہے میں ان دے کول ہی چلا جاندا جہاں کر کے پیغمبر دی حدیث حاصل کر کے آندا فرماندے اکثر صحابہ کرام محنتاں مزدوریاں کرن والے دوپہر دے وقت کلولا کرن واسطے جدوں اپنے گھر اندر آندے اندر آرام کر رہے ہوندے سخت گرمی دا موسم ہے میں انہاں دے گھر دے باہر کپڑا بچھا کر کے لیٹ جاندا جدوں کلولا کر کے عصر دی نماز پڑھن واسطے باہر نکل دے میں انہاں نو مل کر کے آندا میں سنے ہیں تواڈے کول پیغمبر دی حدیث ہے میں تواڈے کول والی حدیث سنن واسطے آیا حضرات گرامی پیغمبر دے صحابہ کرام کہندے عبداللہ تسی سانوں دس دے اسی آ کر کے تانوں پیغمبر دی حدیث سنا دیندے تسی کیوں ساڈا انتظار کیتا تسی حضور دے چچا دے بیٹے عبداللہ تواڈی شان بڑی زیادہ تواڈی عظمت تواڈا مقام بڑا زیادہ عبداللہ فرماندے نے نا کام منو ہے میں پیغمبر دی حدیث نو حاصل کرنا چاہنا میں پیغمبر دا دین سکھنا چاہنا حضرات گرامی پھر کی ہویا اتنی حدیث عبداللہ دے سینے اندر محفوظ ہو جاندیاں نے اتنی حدیث محفوظ ہو جاندیاں نے ایک دن عبداللہ مسجد نبوی اندر بیٹھ کر کے درس دے رہے نے وہی والا صحابی جنہوں عبداللہ نے آکیا سی چلو میرے نال چلو جہاں کر کے پیغمبر دی حدیث نو حاصل کریے وہ بھی آ رہے نے تے آ کر کے کی دیکھ دینے عبداللہ پیغمبر دی حدیث دا درس دے رہے نے جدو دیکھے عبداللہ حدیثاں سنا رہے نے لوگ حدیثاں سن رہے نے اے پکار کر کے کہنے لگا لوگو عبداللہ نو حدیث نال بڑا پیار سی عبداللہ نو حدیث نال بڑیاں محبتاں سی انہاں نو انہاں دیاں محنتاں دا سلا مل گیا انہاں منوں کیسے مل کر کے علم حاصل کریے میں پیچھے رہ گیا عبداللہ میرے تو اگے نہ گیا محنت دی وجہ دے نال اج اللہ نے اے مقام عطا کر دیتا ہے لوگ پڑھ رہے نے عبداللہ محمد دیاں حدیثاں نو پڑھا رہے نے صلی اللہ علیہ وسلم تکبیر مولانا عمر فاروق شاہ
जाकर साहब। हजरात गिरामी तुलाबा किराम वास्ते पैगाम में छोटियां छोटियां बातों तो परेशान ना हो जाया करो, छोटियां छोटियां तकलीफां तो परेशान ना हो जाया करो, दुखी ना हो जाया करो। ये दीन दा इल्म बड़ियां मुशक्कतां दे नाल हासिल हुंदा। मैनू वाकया याद आया, मौलाना अब्दुल मनान वजीराबादी रहमतुल्लाह अलैह अखा तो नबी ने अभी पाकिस्तान और हिंदुस्तान अलहदा नहीं होया। मौलाना अब्दुल मनान वजीराबादी वजीराबाद तो चलते ने इंडिया दे अंदर जाते ने। मौलाना नजीर हुसैन मुहद्दिस देलवी राहिमा उल्लाह दे मदरसे दिल्ली अंदर जाते ने। जा करके कहते मौलाना मैं पैगंबर दी हदीस सीखन वास्ते आया, वजीराबाद तो आया वा, अखा तो नबीना वा, लंबा सफर करके आया। मैनू पैगंबर दी हदीस दा दरस दीजिए, मैनू भी अपने हल्के अंदर बैठन दी इजाजत दीजिए। मौलाना नजीर हुसैन मुहद्दिस देलवी राहिमा उल्लाह ने देखे अखा तो नबीना लंबा सफर करके आया। फरमाने लगे बेटा जे मैं तेरा आना वेखा वापस मोड़न ते दिल नहीं करदा, जे मैं तेरा आना वेखा वापस भेजन ते दिल नहीं करदा, अगर मैं तेरा नबीना होना देखा फिर भी वापस भेजन ते दिल नहीं करदा। लेकिन बेटा मेरी मजबूरी है, मजबूरी की है, मेरे मदरसे अंदर जितने भी तुलाबा किराम ने उन तमाम दा खाना लोकां दे घर दे अंदर लगिया होया है। माशाअल्लाह उस्ताद मोहतरम फजीलत शेख सैयद मोहम्मद सब्तैन शाह नकवी हाफिज़हुल्लाह ताला तशरीफ ले आए ने। अभी थोड़ी ही देर बाद इंशाअल्लाह बयान शुरू हो जाएगा। तवज्जो फरमांदे जाना, मैं दस रहा वा मौलाना नजीर हुसैन मुहद्दिस देलवी राहिमा उल्लाह फरमाने लगे लोकां दे घर दे अंदर खाना लगिया होया, हुण कोई घर ऐसा नहीं है जिथे तुहाडा भी खाना लगवा दईए, साडे कोल खाने दा इंतजाम नहीं है। हजरात गिरामी मौलाना अब्दुल मनान वजीराबादी राहिमा उल्लाह अखां तो नबी ने कहने लगे मौलाना ठीक है, अगर तुसी फरमांदे जे मैं वापस चला जाना वा, लेकिन जान तो पहले मैं अपने तालिबे इल्म भाइयों दे नाल एक खिताब करना चाहना वा, उन्हां दे नाल हम कलाम होना चाहना वा। हज़रात गिरामी तुलाबा किराम जमा हो जाते ने। मौलाना अब्दुल मनान वजीराबादी राहिमा उल्लाह बड़ियां रिकत हमेज बातां करते ने। आंदे मेरे तालिबे इल्म वीरो देखो तुसी भी पैगंबर दा दीन सीखण वास्ते आए, मैं भी पैगंबर दा दीन सीखण वास्ते आया। तुहाडे ते मेरे अंदर एक फर्क भी है, तुहानू अल्लाह पाक ने अखां दी दौलत दे नाल नवाजिया होया है, मेरे पास अखां अंदर बिनाई भी मौजूद नहीं। ओ मेरे तालिबे इल्म वीरो मैं इतनी दूरों पढ़न वास्ते आया, लेकिन मैनू उस्ताद जी कह लगे ने साडे मदरसे दे अंदर खाने दा इंतजाम नहीं है। मेरे तालिबे इल्म वीरो तुसी इंज करो ना, अपना अपना खाना जदों तुहाडा आ जाए सारा खाना खा लिया जे, सिर्फ एक रोटी दा टुकड़ा मेरे नबी ने वास्ते भी छोड़ दिया जे। एक रोटी दा टुकड़ा एक एक नवाला रोटी दा मेरे नबी ने वास्ते भी छोड़ दिया जे। मैं तुहाडे कोलों सारे खाने दा तकाजा नहीं करदा, हर बंदा एक एक रोटी दा टुकड़ा छोड़ दे। तुहाडे छोड़े हुए टुकड़े नू मैं मस्जिद दियां टूटियां ते बैठ करके पानी दे नाल खा के गुजारा करांगा। मेरे तालिबे इल्म वीरो एक टुकड़े नाल तुहाडा बनना कुछ नहीं है, लेकिन तुहाडे छड्डे हुए टुकड़े दा मेरा इतना फायदा होएगा, मैं भी मुहम्मद दे दीन दा आलिम बन जावांगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात गिरामी इतनियां मेहनतां दे नाल दीन सीखे आओ। आखिरी बात तवज्जो दे नाल सुने जे हज़रत अब्दुल्ला बिन अब्बास इतने बड़े मुफस्सिर कुरान बन गए। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने किबार सहाबा किराम दी एक कमेटी बनाई हुई है जिन्हों शूरा किया जाता है। उनके अंदर हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु भी शामिल कर ले आओ। सारे नाल थोड़ी उम्र हज़रत अब्दुल्ला बिन अब्बास दी है ना,
حضرت عبداللہ بن عباس نے جدو کمیٹی دے اندر بڑے بڑے صحابہ کرام نے دیکھے آؤ کہنے لگے اے عمر اے تے ساڑے بیٹیاں دی عمر دے تسی اینا نو اپنی کمیٹی اور شورا دے اندر شامل کر لے. عمر خوبی کی ذرا بیان کیجئے. حضرت عمر فرماندے نے میں اس واسطے اینا نو اپنی شورا اندر شامل کیتا. عمر قیمتی مشورے عبداللہ کلو تاں لیندے نے حضور دی دعا دی برکت دے نال. عبداللہ بہت بڑے مفسر نے, قرآن پاک نو جانن والے, پیغمبر دی حدیث نو جانن والے. فرماندے میں تانوں ایک مثال دے کر کے سمجھانا. صحابہ کرام نو بلایا. حضرت عمر تلاوت کر دے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا. فرمایا صحابہ اندی تفسیر بیان کرو. کسے نے کچھ تفسیر بیان کی تھی, کسے نے کچھ تفسیر بیان کی تھی, لیکن جب عبداللہ بن عباس دیاں واریاں دیاں نے حضرت عبداللہ بن عباس فرماندے نے سارے نے اپنی اپنی تفسیر بیان کیتی ہے, لیکن سورت دی تفسیر کی ہے. فرماندے نے ان دے اندر میرے محمد دی موت پاک دا پیغام ہے صلی اللہ علیہ وسلم, آپ دی وفات دی خبر بیان کیتی گئی ہے. حضرت عمر فرماندے بالکل درست تفسیر ہے. فرمایا لوگو اے تے وجہ نہ انہا کل قرآن پاک دا اتنا علم ہے کی ہویا عمر اندر توڑے نے, لیکن اللہ نے مقام سارے نالو بہت عطا کر چڑے ہے. حضرات گرامی اے دین دیاں برکتاں نے. اور حضرات آخر تے ایک اور بات کر جاواں, میری جماعت دے بزرگ تو اڈے قریب ہی اکاڑ ہے, وہ بھی اکھا تو نبینے سی مولانا عبدالوحید ربانی رحمت اللہ علیہ شاعر اسلام, بڑی حضور دی محبت اندر ڈوب کر کے نعتیہ کلام پیش کیتا کر دے سی, حضور دی شان بھی بیان کر دے نے اور قاری قرآن دی عظمت بھی بیان کر دے نے. فرماندے نے کیا بات نبی دی شان دیا, کیا بات نبی دی شان دیا, تم پہ گئیاں جگ وچ آن دیا. مل کے آکھو کیا بات نبی دی شان دیا, او قسمت والی ماواں نے پتر جنا دے کاری نے, او قسمت والی ماواں نے پتر جنا دے کاری نے, او باپ مقدراں والے نے بچے پڑھ دے جنا دے بخاری نے, پر رکھ دے فرشتے پیرا تھلے, پر رکھ دے فرشتے پیرا تھلے, اے عظمت رب دے قرآن دیا, کیا بات نبی دی شان دیا, تم پہ گئیاں جگ وچ آن دیا. حافظ قرآن دے ماں پیو نو رب سونے دا تاج پہناوے گا, کہو انشاءاللہ. حافظ قرآن دے ماں پیو نو رب سونے دا تاج پہناوے گا, نال ممبر نورانی اچیاں تے ادباں نال بٹھاوے گا. رب عزت او نانو دیندا اے, رب عظمت او نانو دیندا اے جڑے قدرہ کرن قرآن دیا. کیا بات نبی دی شان دیا, تم پہ گئیاں جگ وچ آن دیا. قرآن بھی آلہ, صاحب قرآن بھی آلہ, اور جڑا بندہ ان دونوں نو اپنے سینے میں لگا لیندہ ہے, قرآن اور سنت نو اللہ دونہ جہان اندر عزت عطا فرما دیندے نے. اللہ سانو صحیح معنی اندر قرآن دی قدر کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.